او بس کر، ہن سارے اکٹھے، ہن ڈکیت آئے گا تاں اپنا وی موبائل کھوہ کے جائے گا۔ ہن ڈکیت آیا، ڈوگر کھڑا۔ نہیں، نہیں۔ جے لڑدا وا، سب توں پہلے تینوں اندر کراواں۔ ایہہ مان اے، اوہ وکیل نہیں جمے جیہڑے مان ڈوگر نوں اندر کران۔ ہائے، وکیل نہیں جمیا کہندا۔ ولاگز میں نظر آتے تھے، لیکن لوگوں نے ان کو اتنا پسند کیا، ان کا انداز اتنا پسند آیا کہ وہ بہت زیادہ نظر آنے لگے ان کے ولاگز میں۔ آج ان کی زندگی کے پہلوؤں پر بات کریں گے، ان کی زندگی کے بارے میں جاننے کی کوشش کریں گے۔ آپ سب کی تالیوں میں تشریف لاتے ہیں آپ سب کے فیورٹ مان ڈوگر۔ ست سری اکال دوستو، کی حال چال ساریاں دا؟ امید کردے آں تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے ویلکم کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے۔ لے کے حاضر ہوئے اج اک ہور نویں ویڈیو۔ اک دن پہلاں ای آپاں ویڈیو پائی سیگی، ڈوگر سویگ والی ویڈیو اوہناں دی، ہے نا؟ بہت سوہنیاں ویڈیو بناؤندے نیں، جیہدے وچ اوہ ڈوگر ایٹیٹیوڈ والیاں ویڈیو پائیاں سی۔ بہت تسیں اوہناں نوں پیار دتا ویڈیو نوں، تے اوہناں دے تھلے کمنٹ ایہی آ رہے کہ ایہناں دی اک ہور ویڈیو لے کے آؤ، جیہدے وچ ایہناں دا اک سویگ دکھایا ہووے ودھیا جیہے طریقے دا، ہے نا؟ سو لے کے حاضر ہوئے آں ڈوگر صاحب دی اک ہور ویڈیو، جیہدے وچ اوہناں دا اک سویگ، اک ایٹیٹیوڈ دکھایا گیا۔ جیہڑے دوست اج نویں آئے نیں، چینل سبسکرائب کر لو، لائک، شیئر تے کمنٹ کر کے اپنے وچار ضرور دیا کرو۔ تے نال دی نال تہانوں دس دیندے آں، ساڈے چینل دے اتے تہانوں ہریک ریئیکشن مل جائے گا۔ بس تسیں کرنا کی آ، کمنٹ وچ جا کے اوس ویڈیو دا نام ٹائپ کرنا، جیہڑی ویڈیو تہانوں پسند آ، اوس ویڈیو تے تہانوں ریئیکشن ضرور ملے گا۔ تے آ جاؤ، کردے آں اج دی ویڈیو سٹارٹ۔ ڈوگر؟ کی کچھ وی موبائل نہیں ہون۔ ڈوگر؟ اک۔ ایک فون آ گیا۔ دو۔ دو، یہ کون سا ہے؟ سیمسنگ، ٹھیک ہے۔ تین۔ تین اور اوئے! ڈوگر؟ 16 پرو میکس۔ کنے کنے موبائل رکھدا بئی۔ اینے موبائل تے مینوں لگدا کسے تگڑے بزنس مین کول نہیں ہوندے۔ بزنس مین کول مینوں لگدا زیادہ ای تگڑے بزنس نیں۔ تگڑا موٹا ای کم آ بائی دا۔ دادے پڑدادے توں آ چلے سرداری، لاہوراں وچ جنجاں نی او ماریاں۔ کرتے پجامے دے نا زیادہ اودھر ایہی پاؤندے نیں۔ نہیں، نہیں پاؤندے آ۔ میں دیکھو نال منڈا جیہڑا ٹی شرٹ وی پائی، پینٹ وی پائی، پر میں ایہناں دوناں دی گل کرن لگا، رجب بٹ تے ڈوگر، ایہہ دوویں جیہڑے دوست نیں نا، ایہہ کرتا پجامہ پاؤندے، زیادہ تر اکو رنگ دے پاؤندے آ۔ جے وائٹ پاؤندے تاں وائٹ، جے بلیک تے بلیک۔ سو ایہناں دا اک سٹائل جیہا بن گیا آ۔ تیرا بس تھوڑا۔ کھوکھر صاحب، کی کھانا تسیں؟ کی بن رہیا؟ مونہوں ای بولو۔ ایتھے کھوکھر پنا نہیں وکھانا بھائی، ایہہ ولاگ چل رہیا ایتھے، سانوں چودھر پنا نہیں وکھانا، اسیں وی چودھری آں۔ اسیں وی چودھری آں بابا۔ طریقے سے آگے سے دیکھ رہے ہیں، یہاں پر سلسلہ کچھ یہ ہے۔ اوہ لڑائی ہو گئی لگدی ایتھے، ہیں؟ اوہ ایتھے لڑائی ہو گئی ایہناں دی تاں۔ یوٹیوبرز اور مختلف جو یہاں پر چینلز ہیں، وہ یہاں پر آئے ہیں اپنے۔ جی، جی، میں جی بات نہیں ہے، ہم آپ کے لیے آئے ہیں، ہم آپ کی خدمت کے لیے آئے ہیں۔ نہیں، نہیں، ایک منٹ، ادھر آپ دیکھیے، کیا ہوا؟ کیا معاملہ؟ میں اندر ریکارڈنگ۔ ایزی ہو جائے، ایزی ہو جائے۔ ہم اپنا کام کر رہے ہیں، مائک، مائک، مائک کرنا جو کر رہے ہیں یار، ادھر جاؤ۔ آپ کو کچھ کہہ نہیں رہے سر، آپ کو تو کہہ نہیں رہے۔ یار، کیا؟ جی سر، کیا کہا؟ میں نہیں، آپ گالیاں نکال رہے ہیں، غلط کر رہے ہیں۔ ڈوگر صاحب، آپ زیادتی کر رہے ہیں، غلط کر رہے ہیں آپ۔ ہم اپنا سر کام کر رہے ہیں۔ تو میں تنگ نہیں کر رہا جی۔ وہ آپ کا دوست ادھر بیٹھ کے کبوتر شبوتر دکھا رہا ہے۔ مگر وہ انٹرٹیننگ پرسن ہے۔ اچھا، وہ بھی بتاؤں آپ کو، پلازوں کے پلازے ہیں ان کے۔ ٹھوکر پہ جو علی ہاسپٹل آپ کو پتا ہوگا، جہاں پر پولیس ناکا لگا کھڑی، تو اس کا ہے۔ ادھر ڈوگر مارکیٹ اس کی ہے، وہ پیسوں کے لیے نہیں بیٹھا ہوا۔ اوہی گل سچی آ، آپاں مذاق سمجھدے سی، پر واقعی پلازے پوری نیں، مارکیٹ اے اک۔ میری گل سن، توں سویرے آیا کیوں نہیں یونیورسٹی؟ تیرے پیو دا نوکر آں، کلے گئے ہیں؟ تے بیٹا، بھائی تاج باپ کے نوکر ہیں ہم، جا کے تیری اٹینڈنس لگوا کے آئے، تو کیوں نہیں گیا؟ پتا میں اپنی مرضی دا مالک ہاں، میرے کول ٹائم نہیں ہیگا میں کتے جاواں یا آواں۔ نہیں لگی۔ ہائے بیٹے، فیر توں پتا کی کہنا اے؟ یار، حاضریاں لگ گئیاں نیں کئی لگ۔ اچھا، ایہنے فیر کی کہنا؟ کی کہنا؟ ٹکٹ کرا میری شادی، ٹکٹ کرا۔ اپنا وی جگی تیری۔ او میرے تے کیس کرنا رہے او، تہانوں تہاڈی ماں دا واسطہ ای، میرے تے کیس کرنا۔ طریق تے جانا مشکل ہو جانا صبح صبح۔ اللہ دے حکم نال جدوں کوئی رولا پیا، طریق تے جانا مشکل ہو جانا بندیاں دا۔ تینوں لڑائیاں دا چاء، کوئی لڑائی دی نام وی نہیں ہیگا۔ بناں مال پتیاں توں رہندے کھڑے بلی۔ اسیں قبراں سجاتیاں جو ویہڑے بلی۔ نی دیکھ ساڈے تے نہ چست چلاکی چلدی۔ پھر گردے نہ دھردے لفیڑے بلی۔ نی لیڑے صاف تے۔ کیا ہوا؟ کس نے مارا، مجھے بتا۔ کس نے مارا کہ کوئی مار سکدا ہے ویسے ہی؟ تیرے دروازہ توڑن لگا۔ میں وچوں دی لنگھ جانا سی مولا۔ اوئے۔ یہ ہیڈ آفس جائیں گے بس۔ اس کو کہنا کہ انسان بن کے رہ بس۔ میں جانور ہاں؟ کوئی ایسا کام نہیں کرنا۔ میں کی کرنا میں؟ سارے کام ہی تیرے ڈالے ہوئے ہیں۔ تیرا کون سا کام تیرا نہیں ہے؟ سارے کام تیرے ڈالے ہوئے ہیں۔ یہ بڑی اچھی بات کہی آپ۔ کدے ماریاں، کدے محبت آ رکھیاں نی یاریاں۔ دادے پڑدادے توں چلے سرداری تھالا۔ 16 پرو میکس۔ ادھر آ جاؤ آپ بیٹا۔ او بس کر، ہن سارے اکٹھے۔ ہن ڈکیت آئے گا تاں اپنا وی موبائل کھوہ کے جائے گا۔ ہن ڈکیت آیا، ڈوگر کھڑا اے۔ ہائے اللہ، اوئے ڈوگیو، اٹھو، میری نونہہ دے بسترے توں، تہاڈا خانہ آباد ہو جے۔ ماما جی، کیسے لیٹے ہوئے ہیں؟ کسی چھٹے چھان کے اپارٹمنٹ میں لیٹے ہوئے ہیں۔ ہائے اللہ، اٹھو، میں کسے نوں بہن نہیں دتا۔ ہاں، کوئی ہل بھی نہیں رہا، کوئی ہل بھی نہیں رہا۔ سردار صاحب، ادھر بھی کیتے۔ سردار ہے بھائی۔ نہ، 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 میرا وکیل سچا اے، ایہہ گل نہیں کرنی، ایہہ گل نہیں کرنی۔ میرے سامنے ڈگری لتی اوہنے، سمجھ لگی نا؟ ڈگری تے لئی، کیس جھوٹے لڑدا اے۔ نہیں، نہیں، نہیں۔ جھوٹے لڑدا واں، سب توں پہلے تینوں اندر کراواں۔ ایہہ مان اے، اوہ وکیل نہیں جمے جیہڑے مان ڈوگر نوں اندر کران۔ ہائے، اوہ وکیل نہیں جمیا کہندا۔ بھائی، کر کیا رہا ہے؟ تو خیر، تم طبیعت ٹھیک ہے تیری؟ ہیں؟ یار، تنگ نہ کرو، موسم دی گیم چل رہا ہے۔ کر ایہنوں۔ پچھے ہو جا سر۔ پچھے سر۔ کسے کی تے بٹ کی، میں اپنی مرضی دا خود مالک ہاں، میں محتاج نہیں۔ کیا ہم غلام ہیں؟ بتاؤ، کیا غلام ہے میں؟ کدے ماریاں، کدے محبت آ رکھیاں نی یاریاں۔ دادے پڑدادے توں چلے سرداری تھالا، ہوراں وچ۔ یہ تو بدمعاش ہے۔ اس کی یہ تو پستولوں کے چکر میں آتا تھا۔ میں اس کی بدمعاشی نکالوں گا، بہت بڑا پستول ہے۔ کیا؟ کی کردا؟ چیمبر ماردا پستول۔ ارے میری پانی آ جاندے۔ باہر آؤ، میں دکھاؤں آپ کو۔ کچھ لوگ سوشل میڈیا پر مقبولیت حاصل کرنے کے لیے بہت سارے جتن کرتے ہیں، وہیں پر کچھ لوگ ایسے بھی ہوتے ہیں جو بہت ہی کم وقت میں مقبولیت حاصل کرتے ہیں۔ اس کی وجہ ان کا منفرد سٹائل بھی ہو سکتا ہے، ان کی سادگی بھی ہو سکتی ہے، ان کا سینس آف ہیومر بھی ہو سکتا ہے۔ ہمارے جو آج کے مہمان ہیں، وہ ایک ایسی ہی شخصیت ہیں۔ ہمیں ایک کانٹینٹ کریئٹر کے ولاگز میں نظر آتے تھے، لیکن لوگوں نے ان کو اتنا پسند کیا، ان کا انداز اتنا پسند آیا کہ وہ بہت زیادہ نظر آنے لگے ان کے ولاگز میں۔ آج ان کی زندگی کے پہلوؤں پر بات کریں گے، ان کی زندگی کے بارے میں جاننے کی کوشش کریں گے۔ آپ سب کی تالیوں میں تشریف لاتے ہیں آپ سب کے فیورٹ مان ڈوگر۔ کدے ماریاں، کدے محبت آ رکھیاں نی یاریاں۔ دادے پڑدادے توں چلے سرداری۔ اک گل مینوں بہت ودھیا لگی ایہناں دے وچ کہ ایہناں دا اپنا نہیں چینل، دیکھ لو، رجب بٹ they channel توں ایہناں مشہور ہوئے نیں۔ سو اوہ مطلب اک خاص اپنی گل بات کر کے، اک اپنا سویگ، ایٹیٹیوڈ کر کے، سٹائل کر کے خبراں دے وچ وی آ گئے، فیر یوٹیوب تے وی چھا گئے نیں۔ سو کہن دا مطلب ایہہ وی ایہہ بندے دی تقدیر چ لکھیا ہوندا کہ مطلب کیہنوں فیم ملنا، کہ ایہدا نام ہونا، شہرت، ایہہ سارا کجھ بندے دے اپنے قسمت چ ای آ۔ سو اوہ دیکھو آپ ولاگ نہیں کر رہیا جیہڑا اپنا ہیگا آ مان ڈوگر، سو رجب بٹ they vlog چ آ کے اوہ آٹومیٹک ای فیمس ہو گیا۔ سو ایہہ گل مینوں بہت ودھیا لگی آ۔ باقی ٹھیک آ، ہاسا مخول وی کردے آ، سویگ وی آ تے پیسہ دھیلا وی کھلا ڈلا آ۔ سو اس کر کے اپنا انجوائے کردے پورا۔ باقی تسیں دسیو تہانوں ایہناں دی ویڈیو کداں لگ رہیاں نیں تے ہور کیہڑی وی ریئیکشن ویڈیو لے کے آئیے۔ اج لئی اینا ای، فیر ملاں اک نویں ویڈیو نال۔ ست سری اکال۔